کل دا بیان شرمناک بیان ہے. امریکہ دا پریزیڈنٹ اوباما نے کیا ہے پاکستان سے لے کے فرانس تک پیرس کا جو دہشت گرد ہے ہم ان کا تعاقب کریں گے. آکیا کہ نہیں آکیا؟ میں اوباما دے اس بیان دے اوپر انہوں تو ختم کہنا چاہنا تیرے اوپر تے تیری سوچ تے تیرے بیان دے گج کے آخو تیرے تے تیری سوچ تے تیرے بیان دے سن تو دہشت گرد نبی پاک دے آشکر دہشت گرد ہوئے تو اگر اتنا پروان ہو تو افغانستان کی جتیاں کھا کے نہ جاندی ہو. شرمناک شکستے اوباما تیرو تیری سلطنت نو شرمناک شکستے. اور جیڑا پٹھانا دا مقابلہ نہیں کر سکیا بے غیرت عاشق رسول اللہ دا مقابلہ کیویں کرے گا؟ کر سکدا کوئی؟ کوئی کر سکدا؟ شان علی مقام شوکت اسلام.